بسم اللہ الرحمن الرحیم۔ میں ہاں ڈاکٹر جی ایم چوہدری، اپنی پنجابی سنگت وچ، جیہدے وچ تسیں سارے پنجابی وی موجود۔ جناب، میرا ویسے تے کسے سیاسی پارٹی نال کوئی تعلق نہیں، نہ میرا پی ٹی I نال تعلق اے، نہ میرا پیپلز پارٹی نال تعلق اے، نہ میرا پاکستان مسلم لیگ نواز نال تعلق اے۔ میرا صرف اور صرف اپنے پروفیشن نال تعلق اے، میرا اپنی قوم نال تعلق اے، میرا جناب پاکستان نال تعلق اے۔ لیکن میں اج مریم نواز شریف نوں اوہدے اس اعلان تے سراہنا اور اوہنوں میں مبارک دینا کہ اوہنے شاید کوئی پہلا پنجاب دے وچ چنگا کم کیتا۔ ہن تسیں پچھو گے کہ مریم نواز نے اوہ کیہڑا چنگا کم کیتا اے؟ تے جناب، مینوں جیہڑا میڈیا، ٹیلی ویژن اور ریڈیو دے ذریعے پتہ چلیا کہ مریم نواز نے ارشد ندیم واسطے، جیہنے کہ پاکستان دی عزت چ اضافہ کیتا اے، پاکستان دی عزت نوں ودھایا اے، پنجابیاں دی عزت نوں ودھایا اے، اوہدے واسطے 10 کروڑ روپیے دا اعلان کیتا اے۔ تے لیکن میں ایہہ وی امید رکھنا کہ ایہہ 10 کروڑ روپیے پورے دے پورے ہی ارشد ندیم کول پہنچن گے، اوہدے وچ کوئی کمیشن مافیا نہیں پہنچے گا کہ جیہڑا اوہنوں کہے گا جی کہ ایہہ 10 کروڑ دا چیک اے تے ایہدے وچ 2 کروڑ تسیں چیک کیش کرا کے مینوں وی دینے۔ اس کر کے ایہہ وی خیال رکھیا جائے، چونکہ ساڈے جنے وی سرکاری محکمے نیں، اوہناں دے وچ ایہہ وی رواج کہ چیک تے اس بندے دے ناں پورا جاندا اے، لیکن چیک دی کیش ہون توں پہلاں یا بعد ہون توں پہلاں، بعد توں اوہ نال ہی ہوندے نیں، اوہ کہندے نیں جی کہ میرا حصہ تے پہلے دے نا۔ تے جناب، ارشد ندیم اک میرٹ بیسڈ شخص اے، اوہنے بڑی محنت کیتی تے جو وی حکومت پنجاب نے اور مریم نواز شریف نے انعام دا اعلان کیتا اے، اوہ قومی خزانے توں کیتا اے، ساڈے ٹیکس the income جیہڑی اے اوہدے توں اعلان کیتا اے تے ایہہ رقم یقیناً جیہڑی اے انشور کیتا جائے کہ ایہہ ارشد ندیم تک پہنچے۔ تے جناب، ایہدے نال نال جیہڑا دوجا اعلان اے، اوہ ایہہ کہیا گیا اے کہ جی میاں چنوں دے وچ سپورٹس سٹی بنایا جائے گا۔ تے جناب، ایہہ سپورٹس سٹی جیہڑا اے، ایہہ وی خبراں دی حد تک نہیں بننا چاہیدا، ایہہ شہرت حاصل کرن دی حد تک نہیں بننا چاہیدا۔ فوری طور تے مریم نواز شریف نوں چاہیدا اے کہ اوہ آرڈر کرے، اوہ حکم دے کہ ایہہ جیہڑا سپورٹس سٹی اے، اوہدی 15 دن دے اندر اندر جیہڑی اے فیزیبلٹی رپورٹ بنائی جائے، اوہدا پلان جیہڑا بنایا جائے اور فوری طور تے اوتھے کنسٹرکشن دا آغاز کیتا جائے، اوہنوں دفتری فائلاں دی نذر نہ ہون دتا جائے۔ میں اس کر کے کہہ رہیا کہ دیکھو کہ میاں چنوں نے ایہہ ثابت کر تا اے کہ اوتھوں دے لوکاں دے وچ اینا پوٹینشل اے، اینی طاقت اے اور اینا اوہناں دے وچ میرٹ موجود اے کہ اگر اوہناں دی حوصلہ افزائی کیتی جائے تے اوہ پوری دنیا تے پنجاب دا تے پاکستان دا ناں جیہڑا اے اوہنوں روشن کر سکدے نیں۔ لیکن ایہدے نال نال مریم نواز صاحبہ جیہڑیاں نیں، اوہناں نوں ایہہ وی خیال کرنا چاہیدا اے کہ ساڈے باقی وی جیہڑے چھوٹے چھوٹے قصبے نیں، دیہات نیں، اوہناں دے وچ وی ساڈے بڑے بڑے تگڑے پنجابی منڈے موجود نیں تے اوتھے وی کھیلاں دیاں گراؤنڈاں یا چھوٹے چھوٹے سپورٹس سٹیڈیم جیہڑے نیں، بلکہ ایہہ لازمی قرار دے دتا جائے کہ ہر قصبہ جیہڑا اے اوہدے وچ کم از کم 8-10 ایکڑ دا اک چھوٹا جیہا سٹیڈیم لازمی ہونا چاہیدا اے، جیہدے وچ پنج ست گیماں جیہڑیاں نیں اوہناں دیاں گراؤنڈاں موجود ہون۔ تے میں اس دا ایہہ وی دساں گا کہ اس دا فائدہ ایہہ ہووے گا کہ اس وقت جیہڑا پاکستان اک بہت بڑی دہشت گردی دا اور دوسرے نمبر تے جیہڑا ساڈی نوجوان، یعنی کہ ساڈے جوان منڈے جیہڑے مسلسل تیزی نال نشے دی طرف جا رہے نیں، تے اوہ اوہناں سپورٹس سٹیز دے وچ، اوہناں سٹیڈیمز جا کے تے اوہناں گراؤنڈاں دے وچ جا کے تے مختلف قسم دیاں کھیڈاں کھیڈن گے۔ تے یقیناً جدوں پورے پنجاب دے وچ یا پاکستان دے سارے شہراں دے وچ منڈے جیہڑے نیں اوہ صحت مند قسم دے کم کرن گے، مختلف قسم دیاں کھیڈاں کھیڈن گے، اوہناں the practice کرن گے، تے فیر اوتھوں اک اتنی بڑی تعداد دے وچ منڈے پیدا ہو جان گے، منڈے اور کڑیاں پیدا ہو جان گے، جیہڑے کہ قومی سطح تے اور بین الاقوامی سطح تے ملک دا ناں روشن کرن گے۔ تے میں جناب مریم نواز شریف نوں میں اپریشیئیٹ کرنا، ودآؤٹ اینی پریجوڈس، کہ اوہناں دا اک بہت اچھا اعلان اے۔ اور میں ایہہ کہواں گا کہ ایہہ جیہڑا ارشد ندیم اے، اوہدیاں جیہڑیاں صلاحیتاں نیں، اوہناں توں وی فائدہ اٹھایا جائے اور پورے پنجاب لیول تے ایہہ جیہڑی سپورٹ اے، ایہدے واسطے اوہناں دے ذمے لایا جائے کہ اوہ مختلف قسم دے اقدامات کرن اور مختلف شہراں دے وچ اکیڈمیاں دی صورت دے وچ منڈے جیہڑے نیں، اوہناں نوں ٹرینڈ کرن۔ تے اس دے نال ہی میں اجازت چاہواں گا۔ خدا حافظ۔ اس طرح دیاں ہور ویڈیوز لئی اس چینل نوں سبسکرائب کرو اتے جیکر تہاڈے کوئی سوال ہن تاں سانوں کمنٹ وچ پچھو اتے اس ویڈیو نوں اپنے دوستاں اتے یاراں نال شیئر کرو۔